فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمین لقد خلقنا عقل دے اندھے نہ منن نہ منن اللہ فرمائے میرے بندوں میں خدا کو تین دی قسم زیتون دی قسم تور سینا دی قسم ہذا البلد الامین اس عمل والے شہر دی قسم لقد خلقنا البتہ تحقیق پیدا کیتے اسا الانسان اس انسان کو فی آسانی تقویم نظر کرو بچپن سے تو میرے محبوب تقویم اچ نظر سی جے لڑکپن اچ نے سو اللہ فرمائے تقویم اچ نظر سی جے کر سائی کو اڑدی ہوئی جوانی وچ دیکھ سو شباب جوانی وچ دیکھ سو فی آسان تقویم جے سید القلائل میرے محبوب کبریا دی اخلاق دی طرف دیکھ سو تفی آسانی تقویم میرے محترم ساتھیوں اللہ کریم نے محبوب کبریا دی انسانیت کو دنیا دے سامنے دساون دی خاطر چار قسماں کاجن خدا دے قسماں تے اعتبار ہی وے یا نا بولو جب ہیٹ کانٹے بچھے پیل اتو پتھر پہ لگ دن یار دے جسد انسری وجود مقدس وچو خون دا ندیاں پیا وہنیل ندیاں وہے کی اے موزے پہ بھرینل موزے دی تلوے حصے وچو آنی کے کی موزے وچو خون تلوے حصے نہ لے دنال خون پیا لگ دی تے سہی دی نہ لے دا تلوہ حصہ مکہ دی ہوں گلی دی مٹی نال مس پیا تھی نے جڑی مٹی سے کو بدعت خلافت خلافت نال ملوث تھئی پی اللہ فرمائے جبرائیل جی پیاری رب جاؤ جلدی کرو لکھو آج میرا محبوب اپنے پاک مقدس وجود دے خون دے قطریا نال میری ہی شہر دی گلیا کو آج قیامت تک پاک پیا کریں دے تا قیامت تک انہاں گلیا وچ شرک و بدعت دی ہوا تے گرد و غبار تک بھی نہ اللہ فرمائے لکھو نا اقسم بهذا البلد وان تحل بهذا البلد وما لذو وما ولد لقد خلقت الانسان في سارے قرآن چیلنج پیا کریں گے سید عبد الکریم دکھا دو کتھے خدا نور دی قسم چاہتی ہوئے دروسری پڑھ لو اج رات تہاڈی اسادی نوجوان تے جیالے پہلوان چلے گئے نا اپنے نرالے رنگ دکھا گئے اسا جٹ بیٹھے راسو اللہ تے اللہ دے رسول دی بات کرے سو اللہ دیکھ سو جڑے بھاگن والے ہو سن والے بھی بھاگ سن میرے محترم ساتھیو اللہ کریم فرمائے لا اقسم بهذا البلد اللہ فرمائے ہی شہر دی قسم ہی شہر دی پتھر والے پتھر
مارن والیاں دی قسم انہ پتھراں دی قسم انہ کانٹیاں دی قسم ہی وجود دی قسم جڑا پتھر کھا رہی ہے ہی وقت دی قسم ہی نہ گلیاں دی قسم ہی شہر دی قسم وانت حرم بہار بلد محبوب دی ہونا لئے دی جتی دی تلوے حصے دی قسم ذرات دی قسم خیوے میرے رب سچے ایمان نال دسو اللہ کو جوش ہے اللہ فرمائے خوشی وچ والد وما ولد میں کو ماں دی قسم جڑی ماں میرے محبوب کو جنم دے بیٹھی آکھو چا سبحان اللہ ہن کیویں ماں سہی دی لوکے سو خدا تا چس قسم چاہی بیٹھی تیری نانی بھی نانی لوکے سے تے جڑا لکاوے اپنے نانی کو پیچھے وہ اپنا اپنی جنس تلاش کرے ناراض نہ تھی وہ سید جڑا نانی دا دشمن نو اپنی جنس تلاش کرے پھر وہ آدم دی اولاد چ نہیں نمک حرام خبردار ساڈی نانی دی نانی آمینہ طاہرہ تے دادی دی دادی آکو فاطمہ تو زہرا او دنیا دے سردارو میرے محترم ساتھیو اللہ دی قسم سید القالین دی بشریت کو پاک متعال منور بعیب معصوم انسانیت کو اللہ کریم نے چھپایا نہیں بابا گدھون مخلوق خدا زہر فرمائش سید القالین انسانی فطرتی تقاضے دے تحت جس وقت اپنے زلفاں تے ہاتھ مارے زلف تے پئیے تے نگاہ قدرت بھی آسمانا تو کٹ دی ہوئی محبوب دے زلفاں تے پئیے حسن تے چمک تے دمک جاب آپ کو نظر ہے اللہ چپ نہیں کر دے تے فرمایا جبرائیل لکھو واللیل اذا یغشا والنہار اذا تجلا سچے بولو تو صحیح جب سید القالین فاستے مسکرا پین ابو بکر صدیق بھی مسکرا رہی ہے علی بھی مسکرا رہی ہے حسن بھی مسکرانا پہ حضرت عباس بھی مسکران دے حضرت امام جعفر بھی مسکران دے اور تقی تے نقی بھی مسکرائے مگر آؤ جب سید القالین آمینہ طاہرہ دا پتر مسکران دے اللہ کریم فرمائے جبرائیل او دیکھ لے والضحا واللیل لا سجا ما ودعك ربك وما قلى مشابهت کیسے پیار دیتی ہے واہ قربان تھی ماں ہن کتھا چپے سو آپ دی انسانیت کو اللہ فرمائے میں کو محبوب دے ہنا دندان دی قسم ہنا زلفان دی قسم ہی سنی داہی دی قسم ہی سنے چہرے انسانی دی قسم اللہ فرمائے جری چہرے تے کملی سٹی پہ جا ایوہ المزمل قم ہی کالی کملی دی قسم او کالی کملی دی قسم اللہ فرمائے جب صحیح چادر لپیٹ کے پسلا دے ہیٹ دے کے ستے پین اللہ کو محبوب دیا ادا بھی پسند دیئے اللہ فرمائے خبردار جبرائیل نہ گھنے اکھے جا ایوہ المدثر قم ایمان آدھا سو ایک قرآن پڑھتا بیٹھا یا جھوٹ پڑھتا بیٹھا بولو ہیں اللہ میرے محترم ساتھیو رہا سرکل پوچھنا جان دیا ہو کہ سید القالین کون ہے ہائے ہائے اصل یہ بزرگان دین دا عقیدہ دیکھنا چاہتے ہو چند سے کی تان جو فرما لو اصل عقیدہ ہے کہ سید القالین رحمت دو عالم
سر مبارک تو لے کے پاؤ مبارک تک مجسمہ رحمتی رحم سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر رسالہ زندہ باد لوگو اصل تو نے تے آسان نہیں کیتا جو تو کو یہ گل نہ صحیح سے سن لو فرما بسم اللہ الرحمن الرحیم وما أرسلناك إلا رحمة للعالمين اللہ کریم فرمائے محبوبہ اصل تیری ذات کو دنیا دی کسی غرض و غایت مطلب و مقصد واسطے نہیں بھیجا ہاں پیارے رب فرمائے الا رحمت للعالمین اصل تیری ذات کو مجسمہ رحمت بنا کے بھیجے مرکز رحمت سراپا رحمت مجسمہ رحمت منبع رحمت بنا کے بھیجے میرے محترم ساتھی آؤ اساڈا عقیدہ اتنے تک نہیں سید حسین احمد مدنی رحمت اللہ علیہ فرمیندن میں اساڈا عقیدہ ہی وے سید الکونین دی پگڑی رحمت سید دی کملی رحمت سید کرتا رحمت سید تہ بند بھی رحمت سید نال مبارک بھی رحمت اس لیے کہ وما ارسلناک الا رحمت للعالمین سید چہرہ بھی رحمت سید نگاہی زور داکو سید دست مبارک بھی سید منہ دا لعاب بھی سید چہرے دا پسینہ بھی سید وجود دا خون بھی جے کو سید دست مبارک دیتے او بھی تے جے دا ہاتھ کتھے نے او بھی جے دی ذات کو موڈے تے چڑھے نے او بھی رحمت جے دے موڈے تے چڑ بیٹھے رکھو او بھی شریک الگ اکوئے تلبیہ بھی رحمت او مقام ابراہیم بھی رحمت حتیم جنرل خل جو نفلی پڑھنے او مقام بھی امت وحاد رحمت صفات چڑھن بھی رحمت لتھن بھی رحمت صحیح کیتنے بھی رحمت مرمت سوار سین بھی رحمت لہ گین تے رحمت ملاد داخلہ بھی رحمت او دیکھ لو الفاظ داخلہ بھی رحمت مزدلفہ داخلہ بھی رحمت ملادی قربانی بھی رحمت او جبل نور بھی رحمت جبل رحمت بھی رحمت جبل سور بھی رحمت او مدینہ منورہ بھی رحمت مدینہ منورہ دی دیواراں بھی رحمت مدینہ منورہ دی ہوا بھی رحمت میں کل پوچھو مدینہ منورہ دی فضا بھی رحمت میرے محترم ساتھیو اللہ دی قسم کر کے بیٹا دا محمد رسول اللہ دے شہر دے پہاڑ دی رحمت یار دے درختاں دی سبزہ دی رحمت آپ دے شہر دی گرد و غبار دی رحمت مٹی دے کرکٹ دی رحمت میں تے عرض کرے سا کہ محمد رسول اللہ دے شہر دے حیوان دی رحمت او پرندے اڑدے دی رحمت چلدے ہوئے گلیاں وچ ستے ہوئے گلیاں وچ محمد رسول اللہ دے شہر دے کتے دی رحمت میں جتنا کتے وچ ادب پاتا دنیا دے کسے فرد وچ نہیں پاتا او دنیا دے سرداروں آج کل جتنے مسلمان جاؤ زمین ویچ کے سید دروازے تے جاؤ سید درد کتا ستا پے اگر سوڈانی ترکی کتے دے وجود تے چڑھ گئے وجود کو کد گل دے نہ نبی دے آئے ہوئے مہمان کو غصے دی نگاہ دے دے نہ یا یا کوئی کریں دے چپ کر کے بھاگ وے دے نبی دا کتا مہمان دے نبی دے در دا کتا مہمان مصطفیٰ کو بھونک دا نہیں تے تسا نبی دے نال ستے ہویا کو معاف کریں دے نو سوچ لو کتے دی تربیت بھی دیکھ لو او پڑھی لکھی کون تہاڈے علمی چ ہے کہ صدیق کون ہے او صدیق ہے جڑی رات 80,000 کم پیش دنیا دے یہودی منافق بمایا سرا سید حجرے دے ارد گرد کھڑ مسمم مکمل ارادا
تھا کہ آج نبی کو قتل کرے سو مگر اللہ کریم نے ڈٹھے کہ میں نبی دے پہرے دی ذمہ واری چاہی کھڑا واللہ یعصمک من اللہ لا یهد القوم الکافرین تو خدا دے پہرے تے اعتماد ہے یا نہیں بولو خدا اپنے پہرے وچ خیانت تے نہیں کر سکدا تے خدا دے دعوے تے بھی اعتماد خدا دا دعوی سچے یا نا خدا دا عہدہ سچے یا نا خدا دعوی تبارک النبی بیدہ المن وہما لا کل شیء القدیر اب اللہ کریم نے پوری خدائی نظر فرمائی جتھے اس نگاہ قدرت نال خدا دی نگاہ قدرت جلدی جلدی صدیق تے آ پئی جب ابو بکر تے نگاہ قدرت پائیے اللہ کریم نے صدیق دے ظاہر کو ڈٹھے باطن کو ڈٹھے ماضی کو ڈٹھے حال کو ڈٹھے مستقبل کو ڈٹھے جڑی پوری زندگی صاف ستھری نظریت اتنا صدیق تے اعتماد خادس کہ محمد جیسی امانت صدیق دے سپرد کر بیٹھے میرے محترم اے دنیا دے کسے نوجوان اور کسی نواب تے کسی دنیا دی سوسائٹی دا فیصلہ نہیں اللہ نے اپنے محبوب کو اپنا ہی خدائی وچ چڑ کے یار دیتے جے ہوتے خدا خود اعتماد کھا دے اور اندے ظاہر باطن کو آپ دیتے سے اور اندے ماضی حال مستقبل کو آپ دیتے سے دیکھ کے ذمہ داری آپ چاہیے سے پھر جبرائیل کو حکم دیتے جا میرے محبوب کو اپنے بستر تو اٹھا سنے پاک اور سمان کا ٹائم نہیں ہجرت کا ٹائم جب جبرائیل گھر وچ آئے اللہ فرمائے جبرائیل جی پیارے رب میرے محبوب کو اطلاع دے سونا جے کو میں خدائی چ چن رہا چن کی تمی ہن گھر دے وچ تو آپ نگاہ ڈال جے حساب تے تے کو اعتماد آوے گھر بستر امانتا ہوندے سپرد کر حضرت جب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھن نبی دی نگاہ پئیے نگاہ اٹھائیے نبی دی نگاہ علی تے خدا دی نگاہ صدیق اکو نبی کو اعتماد گھر دے بندہ تے علی تے آئے اکو خدا کو اعتماد صدیق تے آئے جنے ہوتے خدا کو اعتماد اکو مصطفیٰ جیسی امارت ہوں دے سپور جنے ہوتے مصطفیٰ کو اعتماد آہو گھر امارتا بسترے ہوں علی دے سپور میرے محترم اے فیصلہ تے تقسیم خدا دہی اللہ دی قسم آو بات سن لو مگر یاد رکھو جنے ہوتے خدا کو اعتماد جس صدیق تو پڑھے لکھے قوم بھی تیوری پاکے تے منہ پھیر چھوڑے نن میں عرض کرسا ہوں نزی خدمت اچ میرے محترم نہ تو ہمیں نہ میں ہمیں نہ تیرا باپ نہ میرا باپ نہ تیرا وڈیرا نہ میرا وڈیرا اج تو پہلے 1400 سال دی بات ہے میں عرض کرسا خدا محب دا دعویٰ کریں دے اور نبی کو محبوب ہومن دا دعوت کریں دے تے سچ کر اے سچ کر منے سو کہ خدا محب محمد الرسول اللہ محبوب ہے بولو بولو محب کو محبوب لال پیار ہو دے ہو دے یا نہیں ہوتا محب کو محبوب دی ہر ادا بس پیاری ہوتی ہے پسند ہوتی ہے یا نہ اور میں کل سن لو تو ساری زندگی نماز پڑھو تہجد پڑھو اوابیل پڑھو توابیل پڑھو اشراق پڑھو چاس پڑھو صلات و تسبیح ادا کرو تحیت الوضو ادا کرو ساری زندگی جہاد کرو ساری زندگی خلاف عذاب کرو اللہ کریم دیکھ سی کہ ایندی ہر نیکی ہر عبادت میرے محبوب دی ادا جیسی ہے یا نہ جے تیری نیکی تیرے تکڑے تیرے نفلی تیرے رکوع تیرے سجدے تیری تسبیحاں جے نبی دی ادا دے مطابق تو قبول کرے سی ورنہ تیرے منہ تے چا کے مار چھڑے سی کیوں اونے تیری عبادت کو عبادت نہیں فرمایا اونے حکم دتے عبادت نہ ہی میرے محبوب دی ادا دا نہ ہی وے تیرے سجدے دا نہ عبادت نہیں میرے سوہا میرے محترم متا کہ تو رکو کھڑا کرے لے ہی دل آئی عبادت ہے نا نا یہ اگر ذہنی تو آج تو بعد کل کن تا قیامت تک عبادت نہ ہی بھی نبی دی ہر ادا دل جے تیرا سجدہ نبی دی ادا دے مطابق او سجدہ قبول تیرا صدقہ نبی دی ادا دے مطابق او صدقہ قبول تیرا سجدہ نبی دی ادا دے مطابق او سجدہ بھی
قبول اور شرط پھر اور سن جنت تے اپنی رضا مندگی اپنے قرب تے اپنے دیدار تے اپنی ملاقات دی شرط کیا قائم کیتی اس اے نس کیتا کہ رئیس اعظم میرا مال اکٹھا کیتی بیٹھے 1 کروڑ روپیہ میرے نام تے تقسیم کر میں تے کو اپنی رضا مندگی دی سرٹیفیکیٹ دے کے جنت دا وارث بنے سا نہیں آئی اے اپنے زہری جو کر سک بچے قربان کر نہیں قربانیاں کر نہیں رات ساری رات کرتے تہجد وچ نفل وچ گزار دے نہیں نہیں اللہ فرمائے جیکر تو میری رضامندگی حاصل کرنا چاہے میں خدا دی خوشنودی میں اللہ دا قرب میں اللہ کرو جنت حاصل کرنا چاہے میرا دیدار میری ملاقات دی ضرورت ہے میرے قرب دی ضرورت ہے تے ایک شرط سن کے بس کیا کراں دعا منگو چاہ با عزت تھکے کون وے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم انا فرمائے پیارے آپ اپنی زبانی میرے بندو تک میرا پیغام پہنچا دیجئے اللہ میاں بندے تو یہودی بھی مجوسی بھی فرمایا اپنی معیت میں بیٹھنے والوں کو جنہوں نے کہا من آمن باللہ والیوم الآخر والملائکہ والکتاب والنبی فآت المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب سارے تاکو سبحان اللہ جن ہاں ٹھردا پہ آکھو جا تو سر ہاں نہیں ٹھردا بھائی اللہ کریم فرمائے جنہ لوگاں نال میری کلام نال دل ٹھنڈا تھینے انہاں دے دل وجدی چاویلن انہاں دے چہرے بھی ہشاش بشاش تھی ویلن انہاں دی علامت تے انہاں دی اوصاف کہن فرمایا انما المؤمنون کیونکہ مومن کو اکو مومن قرآن سن دے پڑھ دے رجدا نہیں اکو مومن قرآن سن دے تے پڑھ دے رجدا نہیں تے منافق کو قرآن پچدا نہیں جرے قرآن دیکھ سو میں آیت پڑھ سا منافق اٹھی ویسی دکھانے بیٹھے میں ہوں آیت پڑھ دا جرے علاقے چھو اٹھے کوئی سمجھانے کے انہیں وچوے انما کیوں میں آکھے شرط کیوں آکھے می پیچھو تیاما چاہی آیت کتے کھڑا ملا خدا دا دشمن نبوت دا دشمن قرآن دا دشمن ادال کھڑا کر دے وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون نہ سنو شور مچا اتھو اٹھو اتھو اٹھو ہند نال گل کرو خود نال گل کرو لعلکم تغلبون نبی پاک ویسے اللہ فرمائے جبرائیل فاجوان جلتی دوڑون میرا پیغام بھی ہنا دا برعکس جواب گھنون او مومنو میرے محبوب دی میت میں بیٹھنے والا ویلا قل القرآن فاستمعوا له مومنا جس وقت میرا محبوب گھوٹ نیدر آوے جو پتہ کرنا بوجھال کھڑا دے نہ سنو نبی دی زبانی قرآن
تے اللہ فرمائے نہیں نہیں میں حکم پیا دینا تہاڈا خالق تے مالک ہون دی حیثیت وچ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ ہن بوجھالا دے نہ سنو ربا دے سنو کہدی گل بنو سارے بولو سارے بولو بوجھالا دے لا تسمعوا لهذا القرآن والغو فيه کہ اللہ فرمے والسطو وعدے شور کرو اللہ دے چپ رہو آرام سے میرے محبوب دی زبانی قرآن کو سنو ولعلکم تغلبون کہ اللہ فرمے دے لعلکم تضحمون میرے محبوب دی زبانی میری کلام کو سنن والے تسا میری رحمت دے مستحق بن سو سچے بھائی آ تسا قرآن کو کیا سمجھے صرف کتاب نہیں بہاول پوری آ دیکھ لو وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ بھئیو اللہ دا دعوا اللہ فرمائے جری کتاب کو اسا تیری ذات تے نازل فرمائے محبوبا ہی کتاب کو اسا مومنا واسطے شفاعت رحمت بنائیے بندیا واسطے نہیں بندہ بھی یہودی بھی نصارا بھی مجوسی بھی مشرک بھی کافر بھی منافق بھی اللہ نہ کھیڑا کیتے وجہ صدور وہدا و رحمت للمؤمنین تو معلوم تھی نے کتاب رحمت آکھو اے اللہ دی کتاب آکھو مومن واسطے مجسمہ رحمت بولو ہندا سنن دی رحمت ہندا پڑھن دی رحمت آکھو ہندا اے اجلاس بھی آکھو جا اے اجلاس بھی ہائے فرشتے کھڑے او بہاول پوریو مدد تسا اے سنو دل دماغ وچ رکھو دی اسا قرآن نہ سنیو کوٹھی چھوڑ کے قرآن دے اجلاس وچ نہ گیو سی اللہ فرمائے میرے بندیاں جس طرح میں خدا تیرا محتاج نہ میری کتاب دی تیرے سما دی محتاج نہ تو اے جو ہر شے میرا محتاج ہے سچے بولو تو سے خدا دے محتاج ہو یا نہیں ہر حال وچ ہر گھڑی ہر پہلو وچ متا خدا دے تو سے محتاج نہ ہو دسوئے کوئی ویا کر خالی ہو جاں اللہ فرمائے قتل الانسان آ مارا جیو اندھیا حیا کر کرشے دے اتنا نہ کھڑے ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستت ایام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بامري الا له الخلق الا له الخلق والامر تبارك الله رب العالمين اللہ فرمائے نلائک جڑی زمین دیکھ رہے زمین میری ہے تیری نہیں خیال کرے مت تو دعویٰ کرے زمین میری ہے زمین بھی میری آسمان بھی میرا جڑے نیچے کھڑے ہیں آسمان تے سورج بھی میرا جڑا تیری زندگی کے نظام کو چلا رہی ہے اے رات دے تمتماں دے ستارے بھی میرے اے رات دا سورج بھی میرا وجعل اللیل لباسا یہ آمن والی رات بھی میری تے رات دا سورج بھی میرا وجعل اللیل لباسا یہ آمن والی رات بھی میری تے کو آرام کرامن والی وجعل نومکم کم صبح تو اے نیند زفا بھی میرا تیری کرش ہے جو تو لاس کھڑا کر دی اللہ فرمائے قتل الانسان تو نظر کیتی ہوئی جو یہ سارے باغ بھی میرے اے کھیتیاں بھی میری آ کھاتے ہوئے سبزیاں بھی اللہ فرمائے قتل الانسان تو تا گھر تے حکے تے منہ رکھ کے حکا ہی گڑ کے گھر جھوٹیا جھوٹ بولائی ثم سقط الارض سقا فامت نافیہ حبا بین با وقلبا وزیتونا ونخلا وہدایت ہدایت ہو البا وفا کے تو ابا مدال لکم الالام کم فیلا جا ات الصحاب اللہ فرمائے دلہ ایک شرم کر ان سبزیاں ترکاریاں زیتون خجور انگور انار سیب امرود کیلے کنو میرے تیرے کا اور نہ تاک پانی چپے دے ہمر والے قتل الانسان جھوٹا جھوٹ بولی کھڑے آدھے صحیح
لتركبوها وزينة ويخلق ما لا تعلمون اللہ فرمائے بکریاں میری بھیڑ میرے دمبے میرے گھوڑے میرے اللہ فرمائے بیل میرے بس میرے اونٹ میرے خچر میرے اللہ فرمائے چیتے میرے ہرن میرے تیری ہی کرش ہے جو تو ناز کھڑا کر قتل الانسان اپنی قابو کرو اللہ دعوا پیدا کرے دے اللہ فرمان انزل الحدید شرم کر کار کنے کے اتراندا کھڑے جیب کنے کے اتراندا کھڑے اللہ فرمے انزل الحدید فیہ بأس شدید ایمان اللہ سو قرآن ہاں ٹھردا پہ بولو یہ آخری وقت ہے خودی کلام کیوں نہ چاہ پڑھوں مزدوری چنگی مرسی تقریر آواز سن رہے سو مزدوری نہ چنگی ملے بولو تو صحیح وہ تو سورت فاتحہ پڑھ دے ہر نماز کی ہر رکعت پڑھ دے کہ کون عید چراز ہے پتہ ہی وے ایک بزرگ شیخ نے لکھے کہ کیوں ہر رکعت اللہ دے نبی نے حکم دیتے جو اللہ تعالیٰ فرمائے ہر رکعت سورت فاتحہ پڑھیں جو اے سورت فاتحہ ام الکتاب ہے ایدے پورے قرآن دا خلاصہ ہے خدا دی حسرت ہے کہ میں اپنے بندے دی زبانی اپنے قرآن دا پورا خلاصہ سنا بندے کو اتنا وقت کوئی مصروفیات ہے اور سارا تا نہیں سنا سکتا جی نماز دی ہر رکعت پڑھسی ہر رکعت قرآن دا خلاصہ تہی زبان چ پیسہ اللہ کریم اپنے بندے دی زبانی قرآن کو بڑے آسانی نال بڑے ذوق شوق نال توجہ نال سن دے خدا اس وقت تہاری حالت کن واقع ہے تک ڈہدا بیٹھے تہاڈے قریب ہے بولو سچا دا بیٹھا بھائی خدا دعویٰ ہی وے لا تدرک الابصار وہو یدرک الابصار وهو اللطيف الخبير ہوندا دعویٰ کہ میں اٹھا دے گا جتنا کوئی نہیں دیکھ سکتا نہ جبرائیل دیکھ سکتے نہ میکائیل دیکھ سکتے نہ اسرائیل نہ اسرافیل نہ تلکفیل نہ جبکبیر اللہ فرمائے جتنا نبی ولی دی نگاہ نہیں پہنچ سکتی اٹھا میں خدا دے دا جتنا دے دا اتھے ہی تھوڑی سنتا بھی ہاں اتھے ہی تھوڑی خبر گیری بھی کردا اتھا ہی میں تھوڑے علی فہلی قریب میں نیڑے بھی ہاں سچے بولو میں تھوڑے قریب بھی ہاں تکو ڈہدا بھی آخو تاں تکو کھویندا بھی تکو پلیندا بھی پلا سکدے یا نہیں کھوا سکدے یا نہیں بولو بولو تو صحیح پھنجا بیٹھے کہ میں ہاتھ نال کھینا اللہ فرمائے قتل الانسان ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء جلا نہ ہو سکتا ماں تو تیری مرچا کھا دی بیٹھی ہڈیا کھا دی بیٹھی ہوں کرتی کو کائے کھوائے کائے پلائے لا الہ الا اللہ تو میرے سوا بھی کوئی نہ نما کھراما میری فرشتے آ کے آباد ملک تے میرے خوانا وچ میرے حلال ہا نعمت وچ ہور میری وحدانیت دا میرے ہدے دا انکار کیتا ہی کون اگے جو میں نہ کھوا سکتا جاؤ امام راضی رحمت اللہ علیہ فرمائے میں پہاڑ والے وچ گیا جتھے بھی پہاڑ پہاڑ نو ملے ہوئے پیچھے اتنا کھلا ہے جب اتنے چڑھتا راستے تھے دیکھنا تو ہی پیرو تالے ترین ٹکڑے پے کہ شہ دے روٹیاں ابھی میں کھڑ گیا حیران تھی گیا یا اللہ اتنا روٹا کی وے پہاڑ دے اندر تھوڑی دیر گزری ہے جتھے بھی اڑتا ہوا ایک کلا دے وہاں کی اتوں ایک روٹی چاہتی چاہ کے اڑ پے میرے دماغ فکر پیدا تھے راضیا خیر نہیں جرا ویلا پئی کوئی بات ضرور رہی
जुत्ती लाई नहीं उन्हें बिचू भज भी आई कुडेट तो सही देख रोटी करेला किता है। अब ये थोड़ी देर जा चल दे चल दे पहाड़ के कोने च लहे गए मैं भी करीब थी के देखा करा शायद एक जवान है जरा सुत्ता पे उन्हे सीने ते कवा चढ़ बैठे रोटी को पेरों के थले दिते अपनी चुजना त्रोड़ त्रोड़ के रोटी को ते मुंह के अंदर पिया दें वो बंदा खादा पे रोटी को अरे मैं अखा में आंसू हैं अखी वाकई मौला तेरा दावा सच्चा है जे तू मां दे पेट च खवाई आज था भी तू जंगल के अंदर जब कोई खवावन वाला नहीं अल्लाह तू खवा सकते वाला जिथे भी तेरी रोटी पूरी खवाई इस खवा के कला हूं मुंह दे आप अपनी चुज पिया फिरे वल मेरे सहन च एक बात है ये जेरा मुंह ते कवा चुज पिया मरे में मालूम थी नहीं दे हथ को जो अरे कवा हुए थे मैं करीब थी गया और जेरे वल क्यों दे करीब थी पुछमी दरवेश हाल दे कितना अरसा थी गए देखता तो हथ भी कौनी ए हथ भी कौनी ए जग भी कौनी ए जग भी कौनी इो धड़े और चेहरा है मुंह भी है साफ सुथरा चेहरा है मैं पूछे दे साथ को कितना अरसा दराज थी गए वो आधे झार में कुछ 40 साल गुजर गए मैं उठाई खर के आके अल्हम्दुलिल्लाह और वाकई आके मेरा पास सच दावा मेरे मोहतरम साथियों ही मकाम थे ही संसार वादिया उमराज एक कोठा के अंदर मोहम्मद के मेहमान करते थे क्या अल्लाह की किताब खिल के बह गए 200 ताले दिल इतने ही बैठे तेरे सारे दाह घर के बंधन रंजे पे है कूल मकर फरेब नाल कमा के लोगों को लुट के रिश्वता घिर के उन्होंने झिझाजर भी नहीं पलते मगर मोहम्मद रसूल मेहमान कुरान को घिर के बैठे अल्लाह की कसम कदही कह दे डरते नहीं गए पिन्नर इतने अल्लाह तला गैब कनू डेवा खड़े रज के रोटी बैठे खावन रज के कुरान भी बैठे पढ़ते रज के हदीस रसूलुल्लाह भी बैठे पढ़ते उन्हों को पढ़ावन वाले तनखाई भी गिनते बैठे उन्होंने भी कफील भरा करे और दुनिया की सरदारों मैं तो फुंडो बैठे याद रखो ए अल्लाह तकसीम है जय कजवा के मोहम्मद के मेहमान जाओ जरा सुल्तान महमूद गजनवी के दरवाजे आप सारी रात किसने कुछ और के कष्ट वजह करो यो दिल डर खड़े होकर जो अल्लाह करीम दावत रीति जाओ अल्लज़ीन आमनू इत्तकुल्लाह हक तुकाते मुस्लिम मेरे मोहतरम साथी आओ अल्लाह की कसम सारी रात बिस्तरे को छोड़ के तैयार वे थे अगस्त करेंगे मता कई खुदा दी मखलूक मेरी ही खिलाफत दे दौर च मेरी इमारत दे दौर च मता कहे को तकलीफ होवे कयामत दिन जवाब न देना पे दुनिया के सरदार तुसे खुदा के रसूल को कह मुंह निके सो तेरे कुत्ते काली ना ते मक्खन खा लेन तेरे नाल हमसाया गरीब भुख पिया मरदे परवाह तक भी नहीं तुसा अपने खाने रोटियां चाह के कुत्ते दे भुका देवे मगर गरीब को टुकड़ा देवन वास्ते तैयार नहीं वे तुसा भी अपने आप को खुदा दी दरबार संभाल के गिन वजा ने एक एक रत्ती का हिसाब गिन से हर फनादा भाई तू लग गए कई व्यापारी है कई अपनी आप बचा कर गए कई खेप लुटा गए सारे अब सौदा दस्त बदस्तीदा नहीं मिली रकम उधारी है जगाल फकीर याद रखे मत वंजो जान विसारी पढ़ो चला इला सारे पढ़ो अल्लाह करे मरदे फिरो ते न सोचो यार निदाना दरिंदे जागल परिंदे जागल एक सम गए तू इंसान आसन खबर अब पोसन खबर क्यों गाफिल थे दीवाना क
کر یاد خدا ول باری کو اے بے عقل تو انسان پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ علیہ الہ الا اللہ ہی نور کا مراد نور نبوت نور شریعت نور اسلام نور ایمان ہے ذمہ وار شخصیت دے ذکر ہی وے اودے کون مکان ہے اللہ دونوں جہان ہے اللہ جسم میں جام ہے اللہ لا الہ الا اللہ وہ درد دل نال پڑھوئے اللہ کرے مرد ویلے غاس تے کتب جو بیٹھے ہوئے سر تے وہ چپ بیٹھے ہوئے تے ساری زبان یہ آدھے چلے گی لا الہ الا اللہ لا الہ الا اللہ وہ تو سلو بابو ہی ذکر دی عظمت تے نشان دا کیا پتا جاؤ پوچھنا چاہ دے دی عظمت نشان احمد علی لاہوری دے دروازے تے جاؤ جن دادا تے سکھا مگر یار کو داد دی وی ذات تے دی اللہ دی قسم کر کے بیٹھا وا جے ویلے یار ہی دنیا تو چل کے تے چار دیواری قبر دے وچ پہنچے تے یار دی اوتے قبر دی مٹی ہن دے وچ خوشبو پئی آندی دنیا دی آکے کے پکھن دے برار دی خوشبو ہے مگر سرکاری طور تے دور بنیا لگا کے لکھ دے دتا دے لوگو اے برار دی نہیں تے پکھن نہیں اے قدرتی خوشبو ہی وے میرے محترم ساتھیو اج وی جے کر تساں کھلا دیکھنا چاہندے ہو اس وقت روز رسول اللہ دے مدیر سید حسین احمد مدنی دا شاگرد اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے مواجہ شریف تے موقع ملی ول کھڑے ترے سوراخ ایک وی جتھا نبی دا چہرہ پہلا دوجا سوراخ حضرت ابوبکر صدیق دا چہرہ تیسرا سوراخ حضرت عمر دا چہرہ جڑا ابوبکر دا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا چہرہ نبی دے چہرے دے سامنے سید حسین احمد مدنی دا شاگرد مراکب تھا بھی موجود کھڑے حضرت ابوبکر صدیق دے چہرے دے سامنے بھی حضرت حسین احمد مدنی دا شاگرد کھڑے سیدنا عمر فاروق دے چہرے دے سامنے بھی سید حسین احمد مدنی دا شاگرد موجود کھڑے اور تیسرے نمبر دے جے کھڑے دیکھنا چاہے جا رسول اللہ دی عدالت دے قاضی دا ترجمان بھی سید حسین احمد مدنی دا شاگرد وجنا کو تسا برا بھلا دے رہے میں نے شیخ خیر کو کٹھا کیتے میں نے کل پوچھے بے کو شیخ دی کوئی بات دسو شیخ نے آکھے روز رسول اللہ دے مدیر نے آکھے شیخ دی بات سب تو پہلے بڑی ہے اسا جب تک یار تھی رہ گئے اسا جتھے شیخ نے جتی کرے پیر چ نہیں پات چھپاوا کوئی چھپاوا دی چیز نہ ملی کپڑے چ رکا کے گدھی کھڑے ورا دے
دے دے اور کوئی بھی آ کو نہیں راستہ ایویں آسمان وال دے دیا دے اللہ جے کر تیرا محبوب سچے تے تو بھی سچے عمر دیا ور کل پہلے یہ خالص رات کو خالص دودھ بڑا چا اور شہید کلمہ بھی پڑی کھڑی حضرت عمر اٹھو دے نہیں تھا کھڑا دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہودی کلمہ پڑی کھڑے اتھا بھی بوتل پاتی کھڑے اللہ فرمائے جبرائیل جی رب جلیل جلتی ون فاروق اعظم قریب تھی آئے تے سوال کرے سی ضرور کہ کئی شہ کی تکڑے یہودی کم تے ہونا ہک پہلو ادا کیتے جو اللہ بیا ہی بوتل شراب دیکھو خارے دودھ بڑا مگر پوچھی تہی دی زبان چ نکلنے کے گرم ہائی واسطے بوتل چ پاتے می جو اتھا بوتل چ عادت نہیں شراب دی عادت ہے بوتل چ پہنن تے ون دعا اے تنی منگی جو گرم بھی نال ہوئے ون میرا بندہ رسوا نہ تھی وے جے اودی زبان چ نکل ولے او مرا کہ کیوں بوتل چ پاتی تے ای آکھے میں ہاں گرم ہی واسطے پاتے می اے کپڑا بھی گرم تے دودھ بھی گرم تے بوتل بھی گرم ہو نیک نصیب جنا دے ہوے بڑوے دے نیک سبب دے دل کو صاف کر جا بندہ مت مل پوی وطرب میرے محترم ساتھیو جے کر ہی کلمہ دی عظمت پوچھنا چاہندے ہو خواجہ نور محمد مہاروی دے دروازے تے جے کر ہی کلمہ دی عظمت پوچھنا چاہندے ہو خواجہ معین الدین چشتی اجمیری دیوبندی دے دروازے تے جاؤ جرا لوٹا سوٹا گر کے ریگستان تیرا نہیں بیٹھے ہزار کافر کو محمد کلمہ پڑھا کے ہلکے وچ بلا کے بیٹا دے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایمان اللہ سوا ذکر چ مستی ہے یا کون چس دینا پہ یا کون دینا پہ بولو تو صحیح کسی ولا کرو نا چاہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ الا اللہ دی ضرب اتنی سخت ہے ہی پاسو کافر ہے وہ بھی بہ گئے ہی پسو کافر ہے وہ بھی بہ گئے ہی پسو کافر ہے وہ بھی بہ گئے ہی پسو کافر ہے وہ بھی بہ گئے حضرت صاحب بیٹھن تھے آرام نہ اللہ یہ کون بیٹھے ہر وقت چہرے کو خدا دے بندے چھپائی رہے چہرے بھی ایک شاید تیار تھی پی ہوتی ہے تھری نر تھری دی گولی نگاہ کوئی آپ بند رکھ دیں صرف ہوں دے تعلق فنا پائے بیٹھے ہوں ہی فنا ہو والی چی ہی گولی تیار پی تھی نہیں اصلہ تیار پی تھی ہوں محبوب دی محبت فنا پائے بیٹھے ہوں ہر کم تے ہر چیز تے نظر ہوں دے ولی اللہ دی کہ ہی کم کو نبی کیویں کیتے ہی کھانے کو کیویں کھا دے پہلا ذکر بیٹھا کریں خیر اللہ دے کبلا ان شاء اللہ بخاری زندہ بیٹھے ویسو نہیں آج اج بکو محین الدین چشتی اجمیری دی آخری دعا سنا دو جو آخری اجلاس ہے چاہتے ہوئے کہ میں صحیح دی دعا سنا کہ نہیں وہ چاہتے ایمان نہ دسو قرآن چس ہے یا نہیں ذکر چس ہے یا نہیں وہ اللہ تعالیٰ باغل پور والا رحمت کرے انہوں دی خوش قسمت ہے کہ مولانا شفیق الرحمان شیخ الحدیث کو مولانا حبیب الرحمان نوجوان بچیاں کو ہی ایک خاندانی یار ایک بزرگ دے خاندانی تو نکھیڑ کے اللہ قریبی تب ہی نہیں میرے خیال تے ہی اے مدت کروی میں یہ ادارہ پیا تھیا یہ ترسانا آتے ہی دی درخواست ہونے در تے گئی پی ہی اللہ قریب فرمائے تھوڑی دیر ہے اندھیر کو
اللہ کریم ہی ٹکڑے تے راضی تھے آخو تو اللہ کریم ہی ٹکڑے تے راضی تھے جو خدا دی مخلوق کو جمع کیتے خدا دے بندے مگر الحمدللہ خدا دے بندے دی اولاد چی تھوڑے جہاں والا ربہم یتوکلون اے جک نہ ہوئے تو پھر اے کم نہیں چل سکدا سہارا ہے خدا بندی ہے اللہ ہی فرمائے محبوب منافق دی پرواہ نہیں کرنی وتوکل علی اللہ صرف میں اللہ تے بھروسہ کر وکفا باللہ وکیلا میں اکو کار ساتھ جہاں تیرے اوپر کافی کرا تو میرے محترم 200 طالب علم مانا رکھ دے یا نہیں رکھتا بولو کتنا تو تھوڑے سارے گھر دے دہ فرد جو ہیں دانے پورے تھے بولو ادھار نہیں چاہیے بیٹھے بولو تو صحیح 13 مہینے نا ادھار صحیح بیٹھے نا تو یہ تو 200 طالب علم رج کے کھانائی پہ کچھ ہی بیٹھے مرے واہ میرا رب بے نیاز دے سکتے یا نہیں دے سکتا بولو تو صحیح پیچھے مایا دا جے کر دعا سن دے تو پہلے پہلے ہی سارے مجمع میں چواجے 100-200 تالے دے تو سا 100 مر دے دے جو اجل کھیتے خدا دی دربار اس کھڑے پچھلی دفعہ آئے نناوا مگر ایسا آئے جو دکھائے سے جو میں رب ہی میں تھوڑیا کھڑیا کھیتے کو تباہ کر سکتا تیار کھنا اتے مارے سج مہانا پڑھ لے کلمہ ہو جا مومن جین جنت جانا عقل مدانو نکتہ کافی لوڑ نہیں دفتر دی بے عقلانو اثر نہ کر دی پند نبی سرور دی پڑھو چلا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ علیہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ آ دیکھو سلطان محمود غزنوی بادشاہ بار پہرا دینے جب آئے مار کیر دے دروازے تے طالب علم دے حجرے وچ بتی دا انتظام نہیں 50 طالب علم قرآن چاہ کے کافر سم گئے ایک بجے رات ہن دے دروازے وچ روشنی دے ذرات باہر پہ نکل دے او روشنی تے ایک دروازے تے کھڑتے تے محمد دے مہمان قرآن پیا پڑ سارے سر جھکا کے سب کے یاد کھڑے کریں اتنے تک سلطان محمود غزنوی دی جڑے میرے نگاہ پئی ہے اپنے وزیر کو حکم دیتے سے جلتی کر کے کون ایک ایک دروازے تے کے کتاب ہاتھی چے ول پتہ کر کوئی غیر ملک دے لوگ تے نہیں جاسوس تے نہیں جڑے میرے جوان دوڑے تے قریب گئے 7 سالہ لڑکا قرآن چاہی کرے ہوں کل پوچھتے ہو بیٹیا تو کون ہے وہ آدھے چچا ہن نہ پوچھ قیامت دا دن ہو سی خدا دی عدالت ہو سی اسا ساری عدالت ہو سی سلطان محمود غزنوی دا دامن ہو سی اسا ہی نے گربان چھت پا کے قیامت دن خدا کرو خدا کی دربار دسے سو کہ کافرہ دی گھر بتیاں دی روشنی دے انتظام آ جنا تے یاد رکھو کہ دے گھر کو نہ محمد دے مہمانہ دی جھوپڑی وچ کو نہ تو میرے محترم ساتھیو یاد رکھ لو اللہ دی قسم کر کے آدھا جرا اللہ تعالیٰ لے جا کھڑے رو کے دھا نکل گئی ہے سلطان محمود دی آپ نے فرمایا جلتی کر محمد دے غلامہ کو کھنا جرا سارے آئے پگڑی لائی کھڑے انہیں گلوچ پاتی کھڑے رو رو نڈھال کیا کھڑے ادھے آ محمد دے غلامہ میں بد قسمت کوئے پتہ دا جو تہاڈے حجرے دے اندر روشنی دا انتظام نہیں اللہ واسطے عرض کرے نا میرے جیسے سلطان دی خدا دے دربار وچ شکایت نہ کرانے صحیح دے در تے شکایت نہ کرانے اے میں اپنا صحیح گیس پیا دینا اج ہی بتی کو گھن وجو صبح سویر میں آ پاس جڑی جڑی کمیوں سی ہاتھ نال پوری کرے سا مگر سارے کل معافی منگی اس ہاتھ بدی کرے سارے وعدہ کرے میں کہ سونا تیرے واسطے دعا مجزو پر شکوہ خدا دی دربار چ نہ کرے آپ گئے خدا دی دربار سر بسجود ہے رو رہی ہے نجات تھی گئے آزیر کی ساری دیالہ بھی تھڑک دا تڑپ دا پہ
اللہ میں کنو غفلت تھی گئی ہے اللہ تو میں کو معاف کرے گریفت نہ کرے محمد دے مہمانہ دے حق کی جو اتھا اور ہو رہی ہے اتھوے بطی چاہ کے اپنے خدا دے گھر جوا کے وہ بطی کو رکھیں اردہ گرد سارے قاری سارے حافظ بہ کے قرآن کھول کے بچے قرآن بیٹے پڑھ دیں ایک بیٹا دے یاسین والقرآن الحکیم اِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ عَلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ دوسرا پیر وچ بیٹھے او لگا دے تمام کلے بھی ادیر ملک وہ والا کل شے قدیر اللہ ہی خلق الموت والحیا لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور الذي خلق سبع سماوات طباقا بیا بیا الف لام میم ذلک الکتاب لا ریب فیه هدى للمتقین الذين يؤمنون بالغیب ويقيمون الصلاة سارے قرآن بیٹھے پڑھ دین اسد صاحب دا لڑکا جن نال وزیر گل کیتی ہے او پیادے بھائیو حکمت واسطے سارے چپ کر ولو سارے چپ کر گئے قرآن کو ٹھکو قرآن ٹھپی بیٹھن ادے یار میری ہک گل سن گلو اٹھی کھڑ دے ادے جس جوان نے اج سا کو کافراں دے دروں ہٹا کے اللہ دے گھر وچ باعزت خدا دی کلام پڑھ ویے میرا دل چا دے تسا سارے ہاتھ اٹھو میں خدا دی دربار وچ ہوں جوان واسطے ہوں اللہ دے بندے واسطے ہک جملہ خدا دی دربار وچ آکھنا چاہنا سارے ہاتھ بیٹھن اور چھوٹا لمبا جہا بچہ نبی علیہ السلام و تسلیم فرمائے میری امتی ہو اگر تو دعا دی ضرورت ہوئے میں محمد مہمانہ دے درتے چلے ونو جتھا دیکھو جھوپڑے وچ قرآن تے حدیث پر دی بیٹھن انہیں یتیم موجود ہو من مسافر موجود ہو مظلوم موجود ہو میرے محترم ساتھی نہیں جو سمجھا کرے آج نبی دے مہمان جڑے عالم تھی پیچھے صحیح اعلان فرمایا العلماء ورثۃ الانبیاء جس وقت عالم بن گئے اللہ کریم نے بھی اعلان کیا انما یخشى اللہ من عباده العلماء میرے مسلمانوں اللہ تعالی آل اولاد کو دین دنیا دین سے مالا مال کرے جڑے بچے کو عالم بڑے سو پھر نبی فرمایا میرا وارث اللہ فرمایا یہ بندہ ہے جب میں خدا دا دل وچ ڈر رکھ دے میں خدا دے پورے حقوق ادا کرے دے اللہ تعالی بچہ کو علم دی دولت نصیب کرے نال عملی زندگی بھی نصیب کرے میرے محترم ساتھیو او سارے ہاتھ اٹھائی بیٹھے او چھوٹا بچہ اللہ دے در تے ایویں ہاتھ اٹھا کے دے شہنشاہ کسر جھکتا ہے تیرے آستانے پر تیرے محتاج ہے میر و فقیر و اصغر و اکبر یہی در ہے جو صاحبی سر جھکاتے ہیں سوالی بن کے آتے ہیں مرادے لے کے جاتے ہیں اللہ اصل ساری ابھی اج ہی کا مراد ہے مولا جس جوان نے اصل کو دشمنا دے درو ہٹا کے اپنی پتی دے کے اپنے گھر دے اندر باعزت تیری کلام پڑھ گئی اللہ آج سبھی درخواست ہے کہ آج رات ہوں جوان کو اپنے محبوب دی زیارت نصیب فرماؤ میرے محترم علماء نے لکھے یار جرے ستا پہ تہجد پڑھ کے آپ دے دن میں روز رسول تے کھڑا سیاہ کے میں کو سینے نہ لے میرے سینے کو ٹھنڈک بول دی میرے وجود وچ ساری خوشبو بہ گئی ایویں آنکھ کھولے بھی اتنی فراغت حاصل تھی ہے کہ کدے زندگی وچ نہیں تھی میں پوچھتا کہ صحیح تو سچ کون آپ نے فرما انا محمد رسول اللہ سلطان محمودا میں محمد رسول اللہ آتے ہیں میرے مہمانہ دی عزت کی تھی ہے میں محمد ری عزت واسطے تھے کو اپنے سینے نال لگا چھنے آج میں عزت کی تھی ہے کیا مدد خدا میرا تیری عزت کرے سی تے کروے سی تو میرے محترم ساتھی آؤ آج اگر کوئی شخص بھی ایک ٹیڑی بھی محمد دے مہمانہ واسطے دے رہے سی میں اللہ دے در تے سوال کرے سا کہ اللہ تو کو محبوب دی زیارت نصیب کرے محبوب دا در اپنے اکھیاں نال دکھا چھوڑے میرے محترم ساتھیو اے ادارہ اللہ کرے قیامت تک کسی طرح آباد و شاد ہوئے یہ ادارے کو اسی طرح پھل پھول لگے اللہ ہی ادارے وچ عالم بھی فاضل بھی پیدا کرے قاری بھی پیدا کرے اللہ صاحبہ دے علم وچ برکت کرے ہی شیخ دی زندگی وچ برکت کرے ہی شیخ دی زندگی وچ برکت کرے جنہاں دے اخلاص دے ترد جنہاں دے اخلاص دے مطابق اخلاص نہ ہوندا اے تو
تسیں اجلاس بھی نہ دے دے اے اخلاص دا وجہ ہی وے جو یہ اجلاس ہے ہندے جتنی برکات ہیں ہندے سال دے اندر او باول پوری آو یاد رکھ لو جس جگہ ہے کلام پڑھی نہیں پی ہے حدیث رسول اللہ اللہ فرمائے جبرائیل جاؤ ہی وستی کو اٹھا کے آسمان دے قریب کر کے مارو ہی وستی والا کو تمام ہو برباد کر دیو سارے فرشتے آئے عذاب کو گھر کے آئے مگر جس وقت آئے ایک وستی دی کونے وچ چھوٹے چھوٹے بچے قرآن کو بنا کے بیٹھے دل ہم یتساءلون عن النبأ العظیم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا يعني ترحمت يوم موجود جلي ساء خدا دي عذاب دي غالب اصحاب کو واپس گل کے فرشتے خدا دے دربار وچ پہنچ گئے اللہ فرمے حال دے کیویں واپس آئے ہو اللہ بیا ہو وستی دے کونے تھی تیرے محبوب دی امتی چھوٹے چھوٹے بچے تیری کلام کو پڑھ رہے ہیں اللہ بیا اٹھا اور حمد موجود ہی جو تیرے سارے عذاب تے غالب ہے ہی واسطے حیات شرم یہ واپس ہے اللہ فرمے لکھو ہوں کلام دے صدقے میں وستی والا کو بخش دیتے 80 سال گزر گئے تے کو اجر بھی خدا نہیں پتہ نہیں بسم اللہ نہیں پتہ نہیں اس کا اٹھے جو قدم پھرے نس جبرائیل آ گئے اللہ فرمائے خلیل پیارا دسترخوان تے رہا روٹی دا اپنی ہی ہوندی تے تیرے دسترخوان تے جی روٹی کھا رہے 80 سال تک تے میرا ہی نہ نہیں کیتا میں تے ہی روٹی بند نہیں کیتی تے تائے اپنے دسترخوان تو اٹھایا چوئے زمینداروں ملکوں نوابوں گم ٹھیک ہے نہ بیٹھے رہو یہ تواری کمال نہیں جو تو ساتھ واسا پہ دینے آئے حضرت ابراہیم کو حکم دے واپس گلا ملائکو بلہا اور بلہا کے پیار دارا تو ہاتھ تھلاری کو نوالے کھوا سے تا میرا بھی تھی ساتھ خلیل کو منا منا پہ گئے بجڑے کو منا منا پہ گئے آنکھوں پیچھے کھوڑا منا بھی پہ گئے تو ہاں کوئی منامنا پہ گئے سی گل ہے کھا منا ہی پہ گئے سنے بیا کوئی ہے جو اٹھی کے آنکھیں پنج بوری مت ماز نہ تھڑکن کڈ باندھیاں مکھن سوائے نی لسیاں پلاویں تسیانو جنا وقت کھیر جمائے نی روغن جوڑ لکھے وچ بھانیا نی تے اجو گپاری آئے نی سیدہ او کیا لسیا پلیسن تسیا نو جنا جم دے کیر پھٹائے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبصروا بالجنة التي كنتم توعدون ساری حکومت کافر دے اندر حل چل مچی پئی جتنے کافر آئے دے تے حضرت حلقے وچ ہر کافر دی طرفو ایک ایک رپورٹ تھانے تے پہنچ گئے بیرو پی آیا بیٹھے پتہ نہیں کیا کوئی جادوگر ہے سارے بزرگاں کو اپنے حلقے وچ بھی لائی بیٹھے مہربانی کرو
थानेदार लिखदे रिपोर्टा थक गए, चंद दिनों 10,000 मुहम्मद कलमा पढ़ चुके। जो जो के यती पैदा तू कद जाती है जंजीरे, निगाह मर्द मोमिन से बदल जाती है तकदीर। खुदा का बंदा मस्त बैठे था, दरखास्त पिया पहुंच गए, पुलिस आ गई है, CID भी आ गई है, पंजो दे खाओ क्या बैठा करें, क्या तरीका कार है। CID दे लोग हजरत दे करीब है करें, हजरत बेटे फरमाने अल्लाह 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 छू फरमाने अल्लाह अल्लाह। इवें लगे काफर के वजूद जिमें 3-3 की गोली लग। अधे CID उठे कलमा पढ़ के हजरत हल्के बैठे, अधे दौड़ गए जाके वन आखे ने सुना, खैर खोज भी हूं जवान दे चेहरे भी जी कमाल है, उनकी अख जी कमाल है, जो अख चा देखे तो बंदा नहीं बचता, जे उनके चेहरे कुचा देखो तो बंदा नहीं बनता, जे जी कलाम सुनी बैठा पर देखो कुचा सुनो तो बंदा नहीं बचता। सब इलाके दे डॉक्टर सारे जितने वडेरे हैं नवाब खान मलक वजीर वजरा सब जमा थी गए, सारे गुरु जमा थी गए, मीटिंग शुरू हुए हाल कमरे के अंदर क्या किया भाई। उन्हें कि बात सुनो और कुछ नहीं हो सकता। हजरत साहब के मुरीदा ने अर्ज किया, या हजरत हुक्म लिया खुदा का घर तैयार करूं। हजरत साहब फिर मैं बचना इन्ना रुदी बात से भैया फाहमदूर जितना मर्जी आवे खुदा का घर बनाओ कोई रुकावट। ये भी रिपोर्ट पहुंच गई जो दारुल खिलाफत में पड़े गए, तारी खैर को सुचे ने बैठे कि क्या किया। उन्होंने सब तो पहले यह मीटिंग तय किया कि जितने हजरत के मुरीदी ने उन्होंने जरा मुलाजमत का टाइम है तब्दील कर दो, 8 तो रात 10 बजे तक, 10 बजे वेसन, 11 बजे रोटी खासन, 12 बजे नमाज पढ़सन, 1 बजे वैसी सुम वैसन, कुछ दिनों तक यही कम कुछ छोड़ दे सन, दाल खिला का रुक वैसी असर कोई बड़ी तब्दील सोच। बहुत अच्छा जेडे हजरत कोल आए 12 बजे हजरत दे हल्के विच बैठन मुराकबा कीती बैठन जिक्र अजकार कीती बैठन, 1 बज गए आदि बैठन जा हजरत इजाजत होवे असाडी ड्यूटियां बद गए, दिन को कम नहीं कर सकते, अस रात को खुदा दे घर का तामीर शुरू कर। आपने फरमाया पुत खुदा दे घर की कोठी है जड़े वेले मर्जी चाहे तू वेले बनाओ, अल्लाह की कसम सारे उठी खड़न खुदा दे घर की तामीर खड़े करें। जेड़े अल्लाह कलू डर दिल आखो दुनिया की किसी ताकूती ताकत का डर दिल विच आखो त नहीं रखते। सुबह सवेरे रोज नाम चले दस्खत कीतन इतला दीती ने खैर कोनी ओ तो रात को दीवे बाल के ते अल्लाह दे घर की तैयारी खड़े करे दन, जे या सुस्ती कितों ने कई दीवारा दे अंदर दाल खिलाफत तैयार थी। फलाह सुबह सवेरे मीटिंग थी बुलाए ने हूं क्या किया बने पास थी गई है रहे के जल्दी करो आर्डिनल जारी करो के जितने ही हूं बजुर्ग दे खलीफे बाजार तेल नहीं गिन सकते, पुलिस ते फौज बल के उन्हां दे घरां दी तलाशी करे ते नाल खड़े थी वनो जेड़े वेले तेल सटन दीवे विच तेल रीट दो न तेल होसी न रात को कम करे सन, वल कुछ दिनों तो बाद साडू जी तदबूर वाला कोई कम वाला कर खिसो सारी दे सारी पुलिस भी फौज भी तैनात ही करिए। हजरत देख जितने मुरीदी ने हजरत दे कोल आए बैठे रोंदे बैठे, हजरत सफर में मियां क्यों रोंदे बैठे, या हजरत बड़ी सख्ती दी गई है पाबंदी है पी गई है।
میں پسو مبلے رے میں پسو تیرے میں پسو اٹھی دارے میں پسو مٹھی دار تیرے اللہ فرمائے اے سارے خزانے اللہ نے ہی کہتا گجلا گجلا ہوں خدا کو قادر سمجھے نہیں ہو جی اسی قادر ہے فرمایا تے ہوں جو دعویٰ کیتے تبارک اللہ دی دل ملک اے دعویٰ سچے یا جھوٹے جی دعویٰ سچا ہے اچھا بنو گھبرا ہونا ہے جرا فقیر دا وضو دا لوٹا پانی دا بھرا کرے ایکو چاہ کے بسم اللہ کر کے اج دیویں سٹے تے بنو اگ لگا کے روشنی کرے دے